الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود شریف پڑھیے سارے حضرات. الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا حبیب اللہ. محبت اور عقیدت دنال سارے حضرات پڑھیے. الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلا آلکہ واصحابکہ یا نعمت اللہ. خوش قسمت لوگوں کو خوش قسمت لوگوں کو سرکار بلاتے ہیں. خوش قسمت لوگوں کو سرکار بلاتے ہیں اور اپنے غلاموں کو دیدار کراتے ہیں اور اپنے غلاموں کو دیدار کراتے ہیں. نہ گھبراؤ اے گناہگارو، وہ رحمت عالم ہیں. نہ گھبراؤ اے گناہگارو، وہ رحمت عالم ہیں. ہر ایک کا خیال ان کو وہ خود فرماتے ہیں. ہر ایک کا خیال ان کو وہ خود فرماتے ہیں. کیسی وہ گھڑی ہوگی
کیسا وہ سما ہوگا، کیسی وہ گھڑی ہوگی، کیسا وہ سما ہوگا، ہر ایک یہ پکارے گا سرکار وہ آتے ہیں، ہر ایک یہ پکارے گا سرکار وہ آتے ہیں، دیدار کرا جاؤ تم اپنے غلاموں کو، دیدار کرا جاؤ تم اپنے غلاموں کو، زیارت کے لیے آقا ہم محفل سجاتے ہیں، زیارت کے لیے آقا ہم محفل سجاتے ہیں۔ اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسرا ذوالضحیٰ سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستو بزرگو بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا والذین یقولون ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اللہ رب العالمین ارشاد فرماندا ہے او لوگ جڑے دعا کردے نے اے ساڈے رب سانو ساڑیاں بیویاں سانو ساڑی بیویاں دی طرفوں دلان دا چین اور ساڑی اولاداں دی طرفوں اکھاں دی ٹھنڈک عطا فرما، وَجْعَلْنَا لِلْمُتَّقِينَ اماما، تو یا اللہ سانو متقین دا امام بنا۔ اللہ رب العالمین نے سورہ فرقان دے اندر اس آیا مبارکہ نو ارشاد فرمایا او لوگ جڑے میری بارگاہ وچ دعا کر دینے والذین یقولون ربنا، او لوگ جڑے میری بارگاہ وچ دعا کر دینے آندے ربنا اے ساڑے رب حب لنا یا اللہ سانو عطا کر من ازواجنا وذریاتنا قرۃ اعین، یا اللہ ساڑیاں بیویاں نو اور ساڑیاں اولاداں نو ساڑیاں اکھاں دی ٹھنڈک اور دلان دا چین بنا دے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے، حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اس بندے واسطے سب تو وڈی پلائی یہ وے کہ جس نو اللہ اولاد بھی چنگی عطا فرمائے اور بیوی بھی نیک عطا فرما چھڑے۔ اور تساں ایک جملہ ایک سنیا ہونا اکثریت نہ لوگ بول دے رہے یار جنہوں کارالے چنگے لب جان سمجھو دی دنیا جی جنت ہے، جملہ سنیا جن اے آقا کریم علیہ السلام دے فرمان دا ترجمہ ہی سمجھ لو کہ جدی
بیوی اچھی ہے نیک کے فرما بردار ہے سمجھو او دے واسطے ایتھے بھی جنت ہے تے اگے تے پھر جنت ہے ہی ہے۔ حضرات گرامی رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے غلاموں، میاں اور بیوی اللہ تعالیٰ نے مرد اور عورت ایدے تو سلسلہ انسانی دا چلایا ہے، اور سب تو پہلے حضرت سیدنا آدم علیہ السلام اور جناب سیدہ حوا سلام اللہ علیہا انہاں تو انسانی سلسلے دا آغاز فرمایا، پھر نکاح ہوندے آئے، سلسلہ ودہ گیا اور آج تواڈے سامنے میں دنیا دے اندر بے شمار ممالک نے اور ہر ملک دی ایک آبادی دا ایک اپنا سلسلہ ہے۔ تو نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے غلاموں، میاں اور بیوی، خامند اور زوجہ، انہاں دوہاں دے کچھ حقوق نے۔ عورت دے ذمے مرد دے حقوق نے اور مرد دے ذمے، بولو تو صحیح، عورت دے ذمے مرد دے حقوق نے اور عورت دے ذمے مرد دے اور مرد دے ذمے عورت دے حقوق نے۔ اللہ تعالیٰ قرآن پاک کی ارشاد فرماندہ ہے الرجال قوامون علی النساء، اللہ فرماندہ ہے مرد عورتاں دے اتے حاکم نے۔ مرد کی نے؟ سارے بولو تو صحیح، ماشاءاللہ سارے مرد ہی بیٹھے ہو نا، تو بولو پر ذرا اپنی حاکمیت دا اعلان ڈٹ کے کرو نا۔ اللہ اکبر۔ میں انشاءاللہ عرض کرنا بڑا دلچسپ موضوع ہے اور بے شمار مسائل اور فضائل اس جڑا اج دا جمعہ المبارک ہے، آقا کریم صلی اللہ علیہ وسلم دی تمام احادیث اج میں تواڈے سامنے بیان کرنی ہے۔ یاد رکھو علماء نے لکھیا، حضرت فقی ابو اللیث سمرقندی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے تنبیہ الغافلین دے اندر، آپ فرماندے نے مرد دے ذمے بیوی دے 5 حقوق نے۔ کدے ذمے؟ اجے تے میں ہون شروع کیتا تو تسی بڑا ہی پزل ہو گیا ہو، اجے تے ابتدا عشق ہے روتا ہے کیا، آگے آگے دیکھیے ہوتا ہے کیا۔ حضرت فقی ابو اللیث سمرقندی رحمت اللہ علیہ آپ ارشاد فرماندے نے بیوی دے 5 حقوق نے مرد دے ہوتے، وہ کی نے؟ آپ فرماندے نے نمبر 1، مرد واسطے ضروری ہے کہ اپنی بیوی نو پردہ کروائے، 4 دیواری دے اندر رکھے، پردے وچ رکھے۔ کیوں؟ فرمایا عورت دا مانا ہی پردہ ہے۔ عورت دا، سارے بولو تو صحیح طرح ایک باری۔ فقی ابو اللیث سمرقندی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نے بیوی دا حق کے وے مرد ذمے کہ مرد اپنی بیوی نو پردہ کروائے اور 4 دیواری دے اندر رکھے اور وہ دی حفاظت کرے۔ کیوں؟ فرمایا اس واسطے کہ عورت دا مانا ہی پردہ ہے۔ دوسری بات فرماندے نے مرد دے اتے ضروری ہے کہ اپنی بیوی نو نماز، روزہ، حج، زکوٰۃ، دینی مسائل سکھائے، اے مرد دی ذمہ داری ہے۔ 2 چیزاں ہو گئی ہیں۔ تیسری چیز بیوی نو رزق حلال لیا کے دے وے۔ کیڑا رزق؟ سارے بولیے ذرا، اللہ سارے انہوں رزق حلال کمان دی بھی توفیق عطا فرمائے اور رزق حلال کھوان دی بھی اللہ توفیق عطا فرمائے۔ فرمایا رزق حلال کما کے لیا کے بیوی نو دے وے اور حلال ہی چیز اپنے بیوی بچیاں نو کھلائے۔ کیوں؟ فرمایا اس واسطے کہ حرام دا ایک لقمہ جدو بندے دے اندر جائے گا نا 40 دن تک بندے دی دعا بھی نہیں قبول ہوئے گی، نماز بھی قبول نہیں ہوئے گی، حرام دا ایک لقمہ اگر اندر جائے گا۔ چوتھی بات فرماندے نے مرد دے اتے ضروری ہے کہ اپنی بیوی نو مارے نہ۔ کی فرمایا؟
مارے نہ۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم در ارشاد گرامی فرمایا عورت ڈنگی پسلی دی پیدائش، اگر غصے دے نال تسی انہوں سیدھا کرنا چاہو گے تو ٹوٹ جائے گی، سیدھی نہیں ہوئے گی۔ فرمایا انہوں پیار دے نال رکھو۔ حضرت فقیہ ابو اللہ سمرقندی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے مرد دے اتے ضروری ہے کہ اپنی بیوی دے اتے ظلم دا ہاتھ نہ ودائے، بانے نال بیوی نو کٹے نہ، گالا نہ کڈے، مارے نہ۔ اس تو بعد آپ فرماندے نے پنجویں چیز جڑی ضروری ہے مرد واسطے، اگر کسے ویلے کوئی عورت سخت جملہ بول دیئے تو او دیتے انہوں مارنا نہ شروع کر دے وے۔ فرمایا بیوی اگر کسے ویلے کوئی تلخ کلامی کرے تو او دا بھی صبر دا مظاہرہ کر دیا، برداشت کرے، انہوں پیار نال سمجھائے۔ پیار دے نال سارے بولو تو صحیح، جڑے جڑے سمجھان دے ہو بولو، باقی جڑے دوسرا کوئی ماشاءاللہ توجہ نہ سنے۔ اس دے بارے آپ نے ایک بڑی پیاری ایک حکایت لکھی، یہ گلہ کر کے نا آپ نے ایک بڑی پیاری بات لکھی۔ فرماندے نے دور سی سیدنا فاروق اعظم دا، سارے محبت نہ بولی ادھر ایک باری سبحان اللہ۔ اے گل لکھے نا پنجویں چیز فرمایا اگر بیوی کسے ویلے کوئی جلی کٹی سنا دے وے تو اے نہیں ڈنڈا چوکے کھلو جا آج تیرے نہ نبڑ ہی لینا، آج میں سارے فیصلے ہی مکا دینے۔ فرمایا نہیں، اگر کوئی گل انج دی اوکھی ہو جائے، کوئی سخت کلامی ہو جائے تو نرمی دے نال پیار دے نال انہوں کر دے، معاملے نو جڑا نا کنٹرول کرو۔ ایک گل لکھ کے اگے آپ نے ایک بڑی پیاری ایک بات لکھی۔ فرماندے نے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت سی، ایک بندہ اپنے گھروں ٹریا، زنانی تو تنگ، انہیں جلیاں کٹیاں کچھ سنائیاں تے گلاں انجیاں کیتیاں۔ انہیں آکھا میں چلنا حضرت عمر دے کول تے جا کے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک گل دسنا تے فیصلہ جا کے کروانا حضرت عمر دے کولو۔ چل دیاں جس وقت حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے دروازے تے آیا نا، آ کے جوں ہی دروازے تے کھڑا آیا نا تے حضرت عمر دے گھر دے وچوں بھی آپ دی زوجہ دے اچھی بولنے دی آواز سن لئی اس۔ وہ ایک منٹ کو کھلوتا تے جدو کان لائے نا جو دروازے دے نال اندروں اچھی اچھی آوازاں ہون، انہیں آکھیا میں کی گل کرنی، جڑے کام نو میں لے کے ایسا تے وہ تے اگے اتھے بھی ہون دے ہیں۔ حضرت فقیہ ابو اللہ سمرقندی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے او بندہ سن کے نا انہیں آکھیا اتھے کی عرض کرنی، چلیے واپس، بس ہو گیا جو ہونا سی۔ جو ہی واپس ٹرن لگا نا تے جیدے بوئے تے آ کے کھلوتا سی وہ بھی تے کوئی معمولی نہیں سی نا، ہائے ہائے وہ بھی تے مراد مصطفیٰ سن جنہاں نو میرے نبی نے رب کو مانگ کے لے آیا سی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی نگاہ نال ویکھ لیا کہ کوئی بندہ دروازے تے آیا، وہ بندے نے جدو اندر تھوڑا جو اچھی آواز سنی نا تے وہ پیچھے ٹر پیا، وہ جدو ٹریا نا ایک دو قدم چلیا، حضرت عمر رضی اللہ تعالیٰ نے ویکھیا کہ کوئی بندہ باہر دروازے تے ہے، جلدی نہ دوڑ کے دروازے تے آئے، ویکھیا بندہ واپس جا رہا سی۔ آپ نے فرمایا بیلیا رک درا، وہ بندہ ٹھہر گیا۔ فرمایا کدھر آیا سائیں؟ سر نیواں کر کے آندا جناب جڑے کام واسطے میں آیا سا تے وہ ہوندیا تواڈے نال بھی ہون ڈیا سی۔ آپ نے فرمایا اچھا اچھا اچھا، گھر والی تو پریشان ہو کے آئے کی کہندا ہے اگوں؟ جی سرکار اسے واسطے آیا۔ ہن سننا جملہ حضرت عمر دا۔ آپ نے فرمایا گل سن، فرمایا میری بیوی دے بھی کچھ میرے تے حقوق نے۔ کی فرمایا؟ سمجھانے دا انداز ویکھو فاروق اعظم دا کیسا سونا۔ آپ نے فرمایا گل سن۔ جی حضور حکم ہو۔ آپ نے فرمایا تیری بیوی تیرے نال لڑدی ہونی ہے اسے واسطے آئے ہیں؟ جی بالکل جناب اس واسطے۔ تو جناب میں آیا سا تو تواڈے گھر بھی جو کچھ ہون ڈیا سی، تواڈی زوجہ تھوڑا جا تلخ کلامی نال بول رہی سی۔ آپ نے فرمایا گل سن۔ فرمایا میری بیوی دے بھی میرے تے کچھ حقوق نے، او دی وجہ تو میں درگزر کر رہے ہوں، درگزر کر رہے ہیں، او دے کچھ حقوق میرے اتے نے۔ وہ بندہ بول کہنے لگا جی تواڈے اتے تواڈی زوجہ دے کی حقوق نے؟ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا سن، فرمایا پہلا حقوق تے ای او میری زوجہ منو دوزخ تو بچان دی ہے بھئی،
دوزخ تو بچانے دا ایک ذریعہ ہے. حضور او کیویں؟ آپ نے فرمایا میری کچھ نفسانی خواہشات نے. فرمایا اگر وہ نفسانی خواہشات کسی اور پاس سے استعمال کرا تو اللہ میں دوزخ دے گا. فرمایا لیکن او زوجہ دے نال میں نکاح کیتا ہے تو اللہ تعالیٰ نے اے دی وجہ تو اس نفسانی خواہشات غلط پاس سے استعمال کرنے دی وجہ تو جائد پاس سے استعمال کرنا اللہ تعالیٰ نے اے دی وجہ تو میں دوزخ تو بھی بچا کے رکھے آیا ہے. فرمایا ایک چیز دے وے. دوسری چیز آپ نے فرمایا ایک گل تے دس. جی جناب. فرمایا تو جے کوئی مال شال کما کے لے آویں کدھروں کوئی کما کے لے آویں تے او مال لیا کے کسے کوئی انجدہ بندہ لبے گا نا جڑا تینوں خزانچی لبے جدے کل تو مال جمع کراویں. جی بالکل اس طرح ہی ہے. آپ نے فرمایا تے تیرے بچے بھی ہیں؟ جی بالکل میرے بچے بھی ہیں. فرمایا جے انہاں بچیاں دی پرورش واسطے تینوں کو دایا رکھنی پوے کو نکرانی رکھنی پوے تے انہوں بھی کوئی تنخواہ دیویں گا؟ آندھا جی بالکل دینی پوے گی. آپ نے فرمایا بچیاں دے کپڑے دھون واسطے؟ جی بالکل. فرمایا گھر وچ بوکر شوکر مارنا واسطے؟ جی سرکار بالکل. اے دے واسطے بھی. آپ نے فرمایا کھانا شانا پکانا واسطے؟ سرکار اے دے واسطے. فرمایا باورچی بھی تینوں رکھنا پوے گا؟ جی بالکل. کپڑے دھون واسطے تینوں دھوبی بھی رکھنا پائے گا؟ جی بالکل. فرمایا اس تو بعد اے بچیاں نو کپڑے شپڑے پوانا واسطے بھی کوئی تینوں نکرانی؟ جی بالکل سارا کچھ کرنا پوے گا. فرمایا گھر وچ کوئی باورچی رکھے؟ گھر وچ کوئی باورچی رکھے؟ جی نہیں. فرمایا کون کردا تیرے گھر دا کھان پکاندا؟ جی سرکار میری بیوی کر دی. تے فرمایا تو بیوی رکھے ہی کوئی؟ آندا جی نہیں. فرمایا کیوں؟ وہ کون کردا تو کپڑے دھون والے کام کر؟ حضور میری بیوی کر دی ہے. آپ نے فرمایا اچھا کھانا تیری بیوی پکاندی؟ جی بالکل. کپڑے تیری بیوی دھوندی ہے؟ جی بالکل میری بیوی دھوندی ہے. فرمایا جے کوئی پیسے وغیرہ لے کے آویں تو کسے خزانچی نو جمع کرانا؟ نہیں سرکار وہ بھی اپنی بیوی کو جمع کرانا. آپ نے فرمایا او بیلیا گل سن تیرے کنے خرچے تیری بیوی بچاندی پئی ہے. خزانچی دا کام تیری بیوی کر رہی ہے, دھوبی دا کام تیری بیوی کر رہی ہے, باورچی دا کام تیری بیوی کر رہی ہے, بچیاں نو ستھرائی دا کام تیری بیوی کر دی پئی ہے, انہاں نو پال دی پوس دی پئی ہے, گھر دا جھاڑو بہاری سب کچھ تیری بیوی کر دی ہے. فرمایا جے اینے کام کر کے کسے ویلے کوئی جلی کٹی کہہ چھڑے تو برداشت کر لینی چاہیے ہے. جے کسے ویلے کوئی جلی کٹی کر چھڑے تو فرمایا اس نو برداشت کر لینا چاہیے. نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, آپ نے فرمایا میرے صحابہ سن لو جی آقا. آپ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے آپ فرمانے نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, آپ نے فرمایا 4 خرچے ایسے نے, 4 خرچے ایسے نے جنہ دا قیامت والے دن اللہ حساب ہی نہیں لوے گا. 4 خرچے ایسے نے, 4 جگہ تے اگر خرچ کرو گے اللہ انہاں دا قیامت والے دن حساب نہیں لے گا. آقا وہ کیڑے کیڑے؟ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا نمبر 1 فرمایا جیڑا بندہ اپنے والدین تے خرچ کردہ قیامت والے دن اللہ دا حساب نہیں لوے گا. جیڑا بندہ اپنے والدین تے خرچ کردہ ہے اللہ دا حساب نہیں لے گا. نمبر 2 فرمایا لوگاں نو افطاری کراندہ ہے اللہ دی رضا واسطے, فرمایا او دا بھی قیامت والے دن اللہ حساب نہیں لے گا. نمبر 3 فرمایا کسے بندے دی اگر بندہ سحری کرواندہ ہے, کھانا کھلاندہ ہے, سحری کرواندہ ہے, فرمایا او دے تے بھی اللہ قیامت والے دن حساب نہیں لے گا. تے آقا چوتھی چیز کیڑی ہے؟ فرمایا جیڑا بندہ اپنے بیوی بچیاں تے خرچ کرے گا اللہ قیامت والے دن اس دا بھی حساب نہیں لوے گا. اس دا بھی اللہ قیامت والے دن حساب, بولیے ذرا, اللہ اس دا بھی قیامت والے دن حساب نہیں لے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حدیث پاک دے راوی حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ان ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتو کا زوجتو کا صدقہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑی بی بی اپنے بندے دی خدمت کر دیئے, جیڑی عورت اپنے خامن دی خدمت کر دی, فرمایا بھی صدقے وچ شمار ہوئے گی. سبحان اللہ, پیار نہ لاکھو یار, محبت نہ بولو ذرا سارے سبحان اللہ. سنو آقا کریم دا تسی ماشاءاللہ سر تے لگے ہو تے تھوڑی دیر سر تو بغیر گل کری جاندے, نہیں مولوی سواد نہیں آیا آج,
سبحان اللہ سور نال تسی بھی ذرا ایک باری سبحان اللہ کو محبت دے نال اے ذرا دروازہ کھول دینا اندر اندھیرا ہو گیا ذرا ماشاءاللہ چانن کرو ذرا سارا دروازہ کھول دیو سارے محبت نہ بولو ایک باری ذرا سبحان اللہ جڑی حدیث پاک میں پڑھن لگا کنز المال اندر روایت موجود ہے اور اس حدیث پاک دے راوی حضرت مولا علی شیر خدا نے ہائے ہائے کون نے مولا سارے بولیے ذرا مولا انج نہیں گوڑیا تو ہاتھ لا کے ذرا ہاتھ بلند کر کے بولو ذرا مولا ان علی رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ يحب المرأة الملقة البزعة مع زوجها الحسان عن غیرہ او کما قال علیہ السلام میرے تے تھاڑے لجپال مدنی کریم نے فرمایا آپ نے فرمایا اللہ تعالیٰ اس عورت نو پسند کردہ ہے جیڑی عورت اپنے خامد نال محبت کرن والی ہوندی ہے جیڑی عورت اپنے خامد دے نال محبت کر دیئے فرمایا اللہ اس عورت نو پسند کردہ ہے اللہ اس عورت دے نال محبت کردہ ہے تے گرامی قدر حضرات یہ تھے ایک جملہ کہہ کے گل اگے کرنا چاہنا تے جیدے نال اللہ محبت کرے جیدے نال اللہ محبت کرے جیدے نال اللہ محبت کرے انہوں ملدہ کیے اللہ دا قرآن پڑھ دینا وا اللہ کریم ارشاد فرماتا ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم آقا کریم نے فرمایا جیڑی عورت اپنے خاوندان محبت کر دیئے فرمایا انہوں کوئی اور لالچ نہ ہوئے صرف اللہ دی رضا دے پیچھے نظر اپنے خاوندان محبت کر دی ہوئے فرمایا دل لگاؤ بھی اپنے خاوندان رکھ دی ہوئے تیرے تے میرے لجپال مدنی کریم نے فرمایا اللہ اس عورت نہ محبت کر دے تیارہ جدے نال اللہ محبت کر دے اللہ قرآن چرشاد فرماندہ لوگو جدے نال میں محبت کرنا وا فرمایا او دی زندگی دے پچھلے سارے گناہی معاف فرما چھڑنا فرمایا او دی زندگی دے پچھلے سارے گناہی معاف فرما چھڑنا آقا کریم علیہ السلام دا ارشاد گرامی اور سننا حدیث پاک دے راوی حضرت سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ عظیم باپ دے عظیم بیٹے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا تین بندے ایسے نے جنہ دی اللہ نماز قبول کردہ ہے پھر جملہ سننا آقا کریم نے فرمایا تین بندے ایسے نے جنہ دی اللہ نہ نماز قبول کر دے نہ انہ دی نیکی آسمان وال جاندی ہے عرض کی تھی آقا یو کیڑے کیڑے نے جنہ دی نماز اللہ قبول نہیں کردہ میری سرکار نے فرمایا نمبر ایک او غلام جیڑا اپنے مالک کو نس جائے فرمایا جب تک غلام واپس اپنے مالک کو نہیں آئے گا جنیاں مردی نمازہ پڑھدا رہے فرمایا اللہ دی نماز نو قبول نہیں کرے گا آقا تے دوسرا کیڑا ہے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اس عورت دی بھی اللہ نماز قبول نہیں کرے گا اس عورت دی کوئی نیکی آسمان وال نہیں جائے گی آقا کیڑی عورت فرمایا ایسی عورت جدے تے او دا شوہر ناراض ہوئے توجہ ہے سارے ہیں دی خصوصاً آج دا جمعہ جڑا نا اے جا کے آپ تو چلو تسی سونی لینا ہے اے بھائی تارک دے کولو ریکارڈنگ کرا کے نا کر جا کے ماما پہنا نو ضرور سنانا آج دا جمعہ شریف نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی عورت اپنے خامد نو ناراض کر دیئے جنیاں مردی نمازہ پڑھے فرمایا او دی نماز اللہ دی بارگاہ وچ قبول نہیں فرمایا نہ او دی کوئی نیکی آسمان وال جائے گی تے آقا تیسرا بندہ کیڑا ہے میرے آقا نے فرمایا جیڑا بندہ شرابی ہے
جیڑا بندہ شرابی ہے شرابی دی فرمایا کوئی نماز قبول نہیں جب تک سچی توبہ نہ کر لوے فرمایا جب تک سچی توبہ نہ کر لوے فرمایا اودوں تک فرمایا اللہ دی نماز قبول نہیں کرے گا تے نہ یوں دی کوئی نیکی آسمان تک جائے گی حضرت ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ صدیق باپ دی صدیقہ بیٹی عتیق باپ دی عتیقہ بیٹی آپ کہنیاں نے مصطفیٰ کریم دی بارگاہ وچ عرض کی دی گئی سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا اے فرماؤ عورتاں دے اتے سب تو زیادہ حق کیدا ہے عورتاں تے سب تو زیادہ حق کیدا ہے میری سرکار نے فرمایا میرے غلاموں سن لو عورت دے اتے سب تو زیادہ حق او دے شوہر دا ہے سب تو زیادہ حق کیدا ہے سارے بولیے ذرا سب تو زیادہ حق کیدا ہے شوہر دا اما جی عائشہ صدیقہ کہنیاں نے پھر حضور دی بارگاہ چرد کی تھی گی سرکار اے تے عورت دا گل لے کہ ہن اے دسو مرد دے اتے سب تو زیادہ حق کیدا ہے اے تے سمجھ آ گئی عورت اتے سب تو زیادہ حق او دے خاوندہ تے آقا مرد اتے کیدا زیادہ حق ہے میری سرکار نے فرمایا امہو فرمایا مرد دے اتے او دی ماں دا حق زیادہ ہے سارے بولو در ایک باری سبحان اللہ فرمایا او دی ماں دا حق زیادہ اے ذرا ہونا جڑی میں حدیث پاک جناب دے سامنے لگانا پڑھن توجہ نال سماعت کرنا تے خاص طور تے اونا بیبیاں واسطے وے جڑی اپنے شوہر نو سمجھ نہیں کچھ نہیں سمجھ نہیں کوئی ککھ نہیں سننا ذرا حضرت سیدنا حسین بن محسن ایک کے حسین سین نال اے وے سواد نال حضرت حسین بن محسن اے بھی سواد نال محسن رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے ایک دن میری پھپھی چل دیا نبی پاک دی بارگاہ وچ حاضر ہوئی آ کے سلام پیش کیتا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے سلام دا جواب ارشاد فرمایا آپ نے فرمایا میری غلامہ کیویں آئی ہیں عرض کی تھی حضور کسے مسئلے پوچھن دی خاطر آئی ہیں آپ نے فرمایا 10 کیڑا مسئلہ ہے انہوں نے مسئلہ بیان کیتا آقا کریم علیہ السلام نے او دا جواب ارشاد فرمایا حضرت حسین بن محسن فرما دے نے جدو میری پھپھی نے مسئلہ پوچھ لیا ہے مسئلہ پوچھ کے سلام کر کے جدو جان لگی جان میری پھپھی واپس ٹری ہے میرے آقا نے مخاطب کر کے فرمایا میری غلامہ ذرا رک جا صحابیہ رک گئی حضور کی حکم ہے فرمایا میری غلامہ اے دس کیا تیری شادی ہوئی ہے کہ نہیں ہوئی عرض کی تھی حضور بالکل میری شادی ہوئی ہے آپ نے فرمایا 10 حضور کی آپ نے فرمایا 10 تم اپنے شوہر دے نال کیویں دا برتاؤ کرنی ہے اپنے شوہر دے نال 10 کیویں دا برتاؤ کرنی ہے صحابیہ عرض کر دیا نے سونیا میں اپنے خامد دے نال اچھا سلوک کرنی ہاں اچھا برتاؤ کرنی ہاں ہر ممکن کوشش کرنی ہاں کہ میرے خامد نو میرے والوں کوئی تکلیف نہ ہوئے سننا آقا کریم دا جملہ میری سرکار نے فرمایا میری غلامہ سن لے اپنے خامد دی خدمت دھیان نال کریا کر اپنے خامد دی خدمت دھیان نال کریا کر آقا ادھی وجہ کی ہے فرمایا اپنے خامد نو معمولی نہ سمجھی فرمایا فَإِنَّهُ جنتوں کے وناروں کے فرمایا تیرا خامد تیرے واسطے تیری جنت بھی ہے تیری جہنم بھی ہے فرمایا فَإِنَّهُ جنتوں کے وناروں کے فرمایا تیرا خاون تیری جنت بھی ہے تیرے واسطے تیری جہنم بھی ہے مقصد کی ہے میرے نبی نے دسیا میری غلامہ اگر اپنے خاون دی خدمت کریں گی اللہ جنت عطا فرما چھڑے گا فَإِنَّهُ جنتوں کے وناروں کے فرمایا تیرا خاون تیرا شوہر تیرے واسطے تیری جنت بھی ہے تیری جہنم بھی ہے جو آقا کریم علیہ السلام نے فرمایا
صحابی نے آکر کی تھی حضور میرے والدین میرے واسطے کی نے؟ آپ نے فرمایا ہما جنت کا و نارو کا، فرمایا تیرے والدین تیرے واسطے تیری جنت بھی نے تیری جہنم بھی نے۔ کی مقصد؟ اگر انہاں دی خدمت کریں گا اللہ تینوں جنت عطا فرمائے گا، اگر نافرمانی کریں گا تو نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ تینوں جہنم بھیجے گا۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے الترغیب والترہیب دے اندر علامہ منذری علیہ الرحمہ نے اور ابن ماجہ دے اندر امام ابن ماجہ نے اس حدیث پاک نقل فرمایا۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ نے فرمایا خیرکم لأہلہی، فرمایا تواڈے وچوں بہترین ہوے جڑا اپنے گھر والیاں واسطے بہتر ہے۔ توجہ ہے؟ سارے محبت نال ایک بار آکھو سبحان اللہ۔ آپ نے فرمایا خیرکم لأہلہی، فرمایا تواڈے وچوں بہترین ہوے جڑا اپنے گھر والیاں واسطے بہتر ہے۔ جے ناراض نہ ہو تو ایک جملہ کہہ دیاں ڈاڈا جا ہو بھی جاؤ تو ٹینشن کوئی نہیں، گل سچی کرنی چاہیے۔ کئی بندے ایسے نے جڑے باہر دستے نے اسی بڑا کھو جاں تے پنجابی چاہتے نے گھر والوں نوں جُتی تے نہیں لکھ دے۔ تو نبی پاک نے کی فرمایا؟ آپ نے فرمایا خیرکم لأہلہی، فرمایا باہر لوکاں نوں بن بن نہ وکھایا کرو کہ اسی بڑے چنگے ہیں، فرمایا تواڈے چوں چنگا ہوے جڑا اپنے گھر والیاں واسطے چنگا ہے۔ کہ جڑا اگے پیر ناصر صاحب جملہ آقا نے فرمایا وہ تے کمال ہی ہے۔ آقا کریم علیہ السلام نے فرمایا وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي، آپ نے فرمایا تواڈے وچوں بہترین ہوے جڑا اپنے گھر والیاں وچ بہتر ہے، تے فرمایا وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي، تے فرمایا میں تواڈے سارے وچوں اپنے گھر والے نال محبت کرن واسطے سب تو بہتر میں ہاں۔ وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي، فرمایا میں تواڈے وچوں سب تو بہترین اپنے اپنی اہل دے نال۔ تو گرامی قدر حضرات، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے، آپ نے فرمایا جیڑی عورت اس حالت وچ مر جائے، توجہ ہے توجہ، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ نے فرمایا جیڑی عورت اس حالت وچ مرے کہ او دا شوہر او دے تے راضی ہوئے، جیڑی عورت اس حالت وچ مر جائے کہ او دا شوہر او دے تے راضی ہوئے، میرے کریم نبی نے فرمایا میں نبیاں دا امام گواہی دینا او عورت پکی جنتی ہے۔ جس عورت دے اتے او دا شوہر راضی ہوئے تو فرمایا عورت فوت ہو جائے وصال کر جائے، آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا میں گواہی دینا عورت جنتی ہے۔ تو نبیان دا امام صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، امام غزالی رحمت اللہ علیہ اس روایت نو لکھ دینے، آپ فرماندے نے حضور نے ارشاد فرمایا میں دوزخ وچ نظر ماری ہے، دوزخ وچ، آپ فرماندے نے دوزخ وچ مینوں عورتاں زیادہ نظر آئیاں، یہ حضور دا فرمان ہے۔ فرمایا دوزخ وچ نظر ماری تے دوزخ دے وچ مینوں عورتاں زیادہ نظر آئیاں۔ آقا دی وجہ کی ہے کیوں عورتاں زیادہ نے دوزخ وچ؟ آپ نے فرمایا دو وجہ نے۔ حضور کیڑی؟ آپ نے فرمایا ایک تے وے کہ زیادہ لعنت کر دیاں نے، اور تسی دیکھا آئے گا تواڈا بھی ہے مشاہدہ ہے، میں بھی دیکھا بیویاں چار بیٹھیاں ہونا تے کوئی بچہ کھیڑ دا ہوئے یا بچہ کوئی انجدہ کام کرے تے ماں دے منہ چو جڑے وہ لانتیا چھڑ دے، وہ لانتیا۔ آقا کریم نے فرمایا میں کسرت عورتاں نو ویکھیا کہ او جہنم دے وچ نے۔ آقا انہاں دی وجہ کی ہے؟ فرمایا دو وجہ تو کسرت عورتاں جہنم وچ ویکھیاں نے، انہاں دے دو عمل ایسے نے جدی وجہ تو زیادہ دوزخ وچ گئیاں نے۔ آقا کیڑی؟ فرمایا ایک تے عورتاں لعنت زیادہ کر دیاں نے تے دوسری فرمایا اپنے خاونداں دی نافرمانی چوکیاں کر دیاں، اپنے خاونداں دی ناشکری کر دیاں۔ یہ آپ نے فرمایا تے میں جنت وچ بیبیاں بڑیاں کٹ ویکھیاں۔ کی فرمایا؟ کی گل چپ کر گئے ہو؟ فرمایا میں جنت وچ بیبیاں بڑیاں کٹ ویکھیاں نے۔ آقا دی کی وجہ ہے؟ آپ نے فرمایا بھی دو وجہ تو تین وجہ تو۔ آقا کیڑی؟ آپ نے فرمایا انہاں نو دو سرخ اور رنگدار چیزاں نے ڈک کے رکھے ہیں جنت جان تو۔ آقا وہ کیڑیاں؟ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا
ایک چیز جنہیں انہوں نے جنت جو ڈک کے رکھے ہے فرمایا وہ سونا ہے. اس سوچ جی رہندیاں نے کسی دیاں چوڑیاں ویکھ لیاں ہائے ہائے مننے دے ابا وہ فلانے نے چوڑیاں کڑیاں پائیاں سن کدی کاش وہ دے ہاتھوں لے کے میرے جی آ جاننا. فرمایا دو چیزاں دی وجہ تو یہ دو تین چیزیں ایسیاں نے فرمایا جنہوں نے عورتوں نے جنت جو ڈک کے رکھے ہے. ایک فرمایا سونا ایک زعفران. تو تیسری چیز فرمایا انہاں دے بڑکیلے لباس رنگدار کمیزاں رنگدار کپڑے. فرمایا انہاں تین چیزاں نے جنت دے وچوں عورتوں نے ڈک کے رکھے آیا ہے. اور سننا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی اے فرمان کوشش کرو تے لکھ کے فریم کرا کے نہ تے گھر دے وچ ٹنگو جتھے تسی بلیاں کتے ٹنگے ہوندے نے نا تصویراں بنا بنا کے اوتھے انہاں نوں لا کے تے مصطفیٰ کریم دا فرمان اے ٹنگ کے کر دے اتنا دیواراں دے اوتے لٹکاؤ کہ ساڈیاں ماواں بھیناں ٹردیاں پھردیاں وی انہاں دے اوتے نظر پوے کہ میرے آقا کریم نے کی ارشاد فرمایا عورت واسطے. عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا صلت المرأة خمسها وحسنت فرجها واطاعت بالها دخلت من ای ابواب الجنت شاءت او کما قال علیہ الصلوۃ والسلام. سیدنا ابو ہریرہ فرماتے ہیں لوگوں میں اپنے آقا دی زبان مقدس چوں سنے نبیاں دے امام نے فرمایا میرے غلاموں سن لو فرمایا جیڑی عورت 5 ٹائم دی نمازی ہوے 5 نمازاں پابندی نال پڑھ دی ہوے فرمایا اذا صلت المرأة خمسها فرمایا جیڑی عورت 5 نماز پڑھ دی ہوے وحسنت فرجها فرمایا تے اپنی ناموس دی حفاظت کر دی ہوے فرمایا اپنی عزت ناموس دی حفاظت کر دی ہوے وَأَطَاعَتْ بَالَهَا فرمایا تے اپنے خاوند دی فرما برداری کر دی ہوئے اپنے خاوند دی اطاعت کر دی ہوئے. آقا پھر کیے فرمایا دخلت من ای ابواب الجنت شاءت فرمایا میرے غلاموں جیڑی عورت 5 نمازاں پابندی نال پڑھ دی ہوئے اپنی ناموس دی حفاظت کر دی ہوئے فرمایا اپنے خاوند دی فرما برداری کر دی ہوئے فرمایا میں نبیاں دا امام کہہ رہے ہیں فرمایا او بی جنت دے جس دروازے وچوں چاہے داخل ہو سکدی ہے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء حق اہل سنت. فرمایا جیڑی عورت 5 ٹائم دی نمازی ہوئے اپنی عزت ناموس دی حفاظت کرنے والی ہوئے اور فرمایا اپنے خاوند دی فرما برداری کرنے والی ہوئے فرمایا او بی بی جنت دے جس دروازے وچوں چاہے لنگ جائے جس دروازے وچوں چاہے جنت داخل ہو جائے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے حضور تشریف فرما سن تے کچھ عورتاں حضور دے کول آئیں تے آ کے نہ بیٹھ کے ہن ذرا توجہ نہ سنیا جائے اس واقعہ میں. آپ فرماندے نے حضور بیٹھے سن کچھ عورتاں حضور دے کول آ گئیں عزت دی چادر سر تے وے چہریاں تے نقاب نے تے آ کے بیٹھ کے نہ بڑے پریشانی دی عالم وچ حضور دی بارگاہ چا کے بیٹھیاں تے میرے آقا کریم نے ویکھ کے فرمایا میری غلاماں کی گل ہے اج بڑیاں پریشان آئیاں خیر تے ہے. وہ صحابیات عرض کر دیاں نے آقا اسی پریشان آ تے تاں ہی تے تہاڈی بارگاہ وچ آئیاں. تو پتہ یہ بھی لگیا سیابی ہوئے یا سیابیہ ہوئے جدوں بھی کوئی پریشان ہوندہ سی بوہ مصطفیٰ دا ہی نظر ہوندہ سی. نہیں انج نہیں درہ مدے نالا کھوڑا ہے کوئی سبحان اللہ. میں نے پتہ ہے تسی جو مانگ دے پہ ہو میں آن لگا ادھر بھی محبت نہ بولو درہ کوئی سبحان اللہ. صحابیہ ایک بول کے عرض کر دی سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے آسی پریشان ہر میں کس وجہ تو پریشان ہو عرض کر دیا نے سونے پریشانی اس گل دیئے کہ مرد جہاد تے جان اوتھے جا کے جنگ کرن کافرانو مارن
جنگ جت کے واپس آ جان تے غازی بن دے نے اگر اوتھے اپنی جان دے چھڑن تو شہید ہو جاندے نے آقا اسی تے اس درجے تو محروم رہ گئیاں وانا آقا اسی تے اپنے گھراں وچ ہی رہ گئیاں اسی صرف بہاریاں دیندیاں رہ گئیاں گھراں وچ پانی دا چھڑکاؤ کردیاں رہ گئیاں بچیاں نو کھانا پکا کے دیندیاں رہ گئیاں آقا پوچھنا ہے وے آقا بندے تے میدان جنگ وچ جا کے جنگ کرن جہاد کرن انہاں نو تے آقا جے جت جان تے غازی اگر شہید ہو جان اپنی جان دے چھڑن تے اللہ انہاں نو شہادت دا رتبہ عطا کر دے سونے اسی پوچھنے آئیاں وا کیا ساڈے واسطے بھی کوئی انج دا عمل ہے وے کہ اسی او عمل کریے اللہ سانو بھی جہاد دا ثواب عطا فرما چھڑے میرے آقا نے فرمایا ہاں ہاں میری غلاموں سن لو سونے حکم ہوئے فرمایا سن لو جیڑی عورت اپنے خاوند دے گھر کم کر دیئے فرمایا اللہ اس عورت نو جہاد دا ثواب عطا فرما چھڑ دا فرمایا جیڑی عورت اپنے خاوند دے گھر کم کر دی فرمایا اللہ رب العالمین اس عورت نو جہاد دا ثواب عطا فرماندا ہے بولو کدا ثواب عطا فرماندا ہے سارے بولیے ذرا کدا ثواب عطا فرماندا ہے جہاد دا ثواب عطا فرماندا توجہ ہاں جی آ چولی گئی بھائی تواڈے ال گئی نا جی اے دل تسی بھی تھوڑا جا خیال کرے جے سبحان اللہ ایک باری محبت نہ فرماؤ بس 10 منٹ رہ گا انشاءاللہ پچھلا جمعہ تے سمجھ ہی نہیں آئی ٹائم کیویں لنگ گیا اگو انشاءاللہ 1:10 تو 2:10 تک جمعہ جڑا نا ختم کیتا جائے کرے گا سبحان اللہ ایک باری پیار نہ فرماؤ اچھا ساڑیاں ماما پہنا گھراں وچ کئی دفعہ نہیں تسی تے باہر پھردے ٹردے رہندے ہو تو باہر کو نیکی کر لی اسی گھر وچ بیٹھے رہنی ہیں کپڑے دھوتے کھانا پکایا سانو بھی کوئی اجر لبے گا سانو بھی کوئی ثواب ملے گا سنو عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا جیڑی عورت توجہ ہے سارے دی اے خاص طور تے جا کے ضرور دسیا جے کر گل آ جڑیاں ہون دسن لگا یہ ضرور دسنا آپ نے فرمایا جیڑی عورت اپنے خاوند دے کپڑے توندی ہے جیڑی عورت اپنے خاوند دے اپنے ہتھاں نال کپڑے توندی فرمایا اللہ تعالیٰ اس عورت نو 1000 نیکیاں عطا فرماندا ہے کنیاں نیکیاں 1000 نیکیاں تے فرمایا اللہ تعالیٰ اس عورت دے 1000 گناہ معاف کردا ہے تے 1000 درجے اللہ او دے بلند فرما چھڑدا ہے اگلی جڑی گل ہوتے کمال ہے آپ نے فرمایا جس جس چیز دے اتے سورج دیاں کرنا پینیاں جس جس چیز اتے سورج دیاں کرنا پینیاں نے فرمایا ہر او چیز اس بی بی واسطے بخشش دی دعا مانگ دی ہے ہر او چیز جدے تے سورج دیاں کرنا پینیاں نے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا ہر او چیز جدے تے سورج دیاں کرنا پینیاں نے فرمایا او چیز اس عورت واسطے بخشش دی دعا مانگ دی ہے تو گرامی قدر حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑی عورت اپنے خاوند دی اجازت تو بغیر گھروں باہر قدم رکھے فرمایا اللہ دے فرشتے اس عورت دے اتے لعنت بھیج دین توجہ ہے بھائی ایتھے میں ایک جملہ کہنا چاہنا لوگ آ کہندے نے مولوی جی گھر وچ برکت نہیں میں کہا بی بی تیری اجی کدی بازار جاندی کارا او جی کتے پتہ نہیں مینوں کتے وے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑی عورت اپنے خاوند دی اجازت تو بغیر گھروں باہر قدم رکھے جب تک او عورت واپس نہیں نہ آندی فرشتے او دے تے لعنت بھیج دے رہندے نے میں کہا تیرے گھر رحمت کتھوں آئے رحمت دے فرشتے تے تیری بیوی تے لعنتاں بھیج دے پہنے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے غلاموں حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا کہ جیڑی عورت اپنے خاوند نو کسے دن بیٹھیاں اے کہہ چھڑے تے میں تے جدن دی تیرے گھر چاہیاں میں تے کوئی بھلائی ویکھی ہوئی نہیں اکثریت نہ بیبیاں 50 سال عمر گزر جائے نا بندے دی اس بی بی دے نال 50 سال ہو جان ویاہ ہوئے نو تے بندہ روزانہ پیسے بھی لیا کے دے باقی معاملات بھی سارے کر دے ٹھیک ہونا کدی زندگی کوئی انجدہ اوکھا دن آ جائے
تے بندہ آکے کرما لیا اج تے تھوڑے جا حالات ماڑے نے تے جنانی آکے میں تے جدن دی تیرے گھر آئی ہاں میں تے ککھ نہیں ویکھیا نہ تیرا تے نہ میرا ککھ نہیں رہا تیرے گھر وچ حضرت عثمان غنی فرماندے نے آقا کریم علیہ السلام نے فرمایا جیڑی عورت انج آکھے کہ میں تے تیرے گھر وچ کوئی بھلائی نہیں ویکھی حضور فرماندے نے اس عورت دے اللہ 70 سال دے سارے اعمال ضائع کر چھڑدا 70 سال دے اعمال اس عورت دے ضائع ہو جاندے نے آپ نے فرمایا 70 سال دے او دے اعمال ضائع ہو جاندے نے فرمایا اگرچہ عورت دن نو روزہ رکھ دی ہوئے تے رات نو قیام کر دی ہوئے 70 سال دے اعمال اس بی بی دے ضائع ہو جاندے نے صرف اینا جملہ آکھن دے نال کہ جدوں دی تیرے گھر چاہیے میں تو کوئی خیر ویکھی ہوئی نہیں تیرے گھر دے اندر کہ نبی پاک نے فرمایا کوئی عورت اپنے خاوند دی اجازت تو بغیر گھروں باہر پیر رکھے تو کی کر دینے فرشتے بولو ذرا تے جیڑی عورت اپنے خاوند دی فرما برداری کرے انہوں سنیا جے ملدا کی ہے آئے ہائے ہائے سبحان اللہ سارے پیار دے نال ایک باری فرماؤ حضرت سیدنا انس بن مالک فرمانے نے آقا کریم دا ایک غلام ہے سارے ہیں دی بھائی سبحان اللہ محبت نظر آئے کوئی آنکھوں سارے حضرت انس بن مالک فرمانے نے آقا کریم دا ایک غلام اپنے گھروں جان لگائے اپنی زوجہ نو کہندہ کرمایا لیے میں فلانے علاقے بھی چلے آواں جب تک میں واپس نہ آیا ہوں اپنے گھروں تو باہر قدم نہیں کڈنا اپنے گھروں باہر قدم نہیں رکھنا بیوی کہنے لگی جناب ٹھیک ہے نہیں جاواں گی خاوند چلا گیا ایک دن دو دن تین دن چار دن گزرے یہ مکان سی ڈبل سٹوری مکان ہے یہ صحابی اتلی منزل تے رہندا ہے تے تھلڑی منزل دے اتے ایدہ سورا ہے ایدہ سورا نچلی منزل تے وے انس بن مالک فرمانے نے صحابی تے چلا گیا او دی زوجہ ہون اتلی سٹوری تے رہ رہی ہے اس عورت دا باپ نچلی منزل تے سی بیمار ہو گیا باپ صحابیہ نے سوچیا میرا باپ بیمار ہے میں پتہ کر کیا ماں پھر ذہنچ خیال آیا میرے تے شوہر آکھیا سی جد تک میں نہ آیا ماں گھروں بننے پیر نہیں پٹنا آقا فرمایا سی جد تک واپس نہ آیا ماں گھروں باہر قدم نہیں رکھنا انہیں ایک سرکار دی بارگاہ پیغام بھیجئے آقا میرا باپ بیمار ہے تھلڑی منزل تے میرا باپ ہے میں اتے علی منزل تے ہاں تے میرا خاوند اے کہہ کے گیا سی آقا میں پوچھنا اے وے کیا میں اپنے باپ دی جا کے تیمارداری کر سکنی ہاں میرے آقا کریم نے کی فرمایا میری غلامہ اطیعی زوجہ کی فرمایا میری غلامہ اپنے خاوند دی فرما برداری کر لے فرمایا جنہیں تیرا خاوند آہ کے گیا ہے اونج کر صحابیہ بیٹھی رو رہی کہ میرا باپ بیمار ہے طبیعت باپ دی زیادہ علیل ہو گئی پھر پیغام حضور کو آقا باپ زیادہ بیمار ہے پتہ لے آواں فرمایا اپنے خاوند دی فرما برداری کر حتیٰ کہ او دا باپ وصال کر گیا وصال تو بعد پیغام بھیجیا آقا میرا باپ فوت ہو گیا ہے کیا سرکار میں ہون جا کے باپ دا منہ بیک سکنی ہاں میرے نبی نے فرمایا اطیعی زوجہ کی فرمایا میری غلامہ اپنے خاوند دی فرما برداری کر صحابیہ دیاں اکھاں چ آنسو نے رو رہیاں نے مگر اپنے خاوند دی نافرمانی نہیں کی تھی اپنے گھر وچ بیٹھی رہی ہے صحابی دا جنازہ پڑھ دیتا گیا ہے جنازہ پڑھ کے دفن کر دیتا دو دن تین دن چار دن پانچ دن تو بعد جدوں اس صحابیہ دا خاوند واپس آیا ہے آ کے سارا ماجرا سنیا گل بات سنی صحابی مصطفیٰ دی بارگاہ وچ جدوں حاضر ہوئے نے تے میرے آقا نے کی فرمایا غلامہ ان اللہ قد غفر لأبیہا لتعدیہا لزوجہا فرمایا میرے غلامہ تیری بیوی نے تیری فرما برداری کیتی سی فرمایا اس فرما برداری دی وجہ تو اللہ نے تیرے سورے دی بخشش فرما چھڑی
فرمایا تیری بیوی نے تیری فرما برداری کی تھی، تے فرمایا اس فرما برداری دے واسطے او دے صدقے اللہ نے تیرے سورے دی بخشش فرما چھڑی۔ تو گرامی قدر حضرات، اے مصطفیٰ کریم علیہ السلام نے جڑے قوانین مقرر فرمائے نے، رب کعبہ دی عزت دی قسم ہے جڑا انہاں دے اتے چل کے زندگی گزارے گا او دی دنیا بھی بہتر ہے تے قبر حشر بھی اس دی بہتر ہے۔ سننا ایک حضرت امام غزالی رحمت اللہ علیہ آپ کی فرماندے آخری جملہ، آپ فرماندے نبی پاک نے ارشاد فرمایا جیڑی عورت، توجہ ہے بھئی، امام غزالی فرماندے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑی عورت اپنے خامن دے گھر وچ بوکر پھیر دی، جیڑی عورت اپنے خامن دے گھر وچ جھاڑو مار دی ہے، فرمایا اللہ تعالیٰ انہوں اینا ثواب عطا کر دے جنہ کعبے وچ جھاڑو مارنا لینو اللہ ثواب عطا فرما چھڑ دے۔ جیڑی عورت اپنے خامن دے گھر وچ جھاڑو مارے، فرمایا انہوں اینا ثواب مل رہا جی میں کعبے وچ جھاڑو مارنے والے نو ثواب عطا اللہ فرما دے۔ گرامی قدر حضرات، یہ موضوع بڑا طویل ہے، بہت طویل موضوع ہے، لیکن میں اس دے ہی اکتفا کرنا۔ آئندہ جمعہ انشاءاللہ صحابی رسول حضرت سیدنا زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ حضور دے غلام اور عشرہ مبشرہ صحابہ وچوں اس صحابی نے انشاءاللہ آپ دا ذکر پاک کیتا جائے گا۔ وآخر دعوانا